السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں پد تیری خاطر کیتی جاندا سی۔ کیوں کیتی وینا بھئی توں؟ گل سن میری۔ ہاں۔ کسے دی عزت ول ویکھو گے نا، ہاں، تے اپنی عزت ول وی ویکھیا جائے گا۔ تہاڈی عزت نوں ڈٹھا میں؟ یار، تے توں اوہ اک غریب بندہ ہے، ہیں؟ ہاں۔ محلے دا کمی ہے اوہ۔ تے کے ہو گیا ہے؟ تے توں اس تے تیری تک ہی نہیں پیندی پئی۔ کی تیرے 4 کلے ہو گئے تے توں اپنے آپ نوں شے سمجھن لگ پیا؟ اوئے، عشق ذاتاں زوتاں نہیں ڈیہدا۔ بھائی۔ تمیز نال۔ چھڈ دے۔ او یار، تیری کے لگدی ہے؟ ساڈی اے ہتھ نے تیری داڑھی تے، چھڈ دے۔ ونج پراں، پیار کرے نا میں صدیقے دی دھی نال، ونج سرعام۔ کئی دناں بعد شادی کریساں، جو کجھ کرنا ای کر لے۔ اوئے چھڈ دے اوئے، تینوں میں بڑا پیار۔ او چل، توں چھڈ دے۔ توں اڑدیاں ویکھیاں نے، پھسدیاں نہیں ویکھیاں توں۔ او پھسدیاں ڈیکھاں نہ ڈیکھاں، توں کم کر اپنا۔ کہہ دے توں کھلے نہ جھل کھڑے میرے توں۔ میری منت نوں چھنڈک تے توں پراں مارے۔ او تیری منت، توں علاقے دا چیئرمین ہے، نمبردار ہے، کسے توں؟ او یار، تیرے 4 کلے نے تے دو میرے وی ہن۔ او تہاڈے جیہڑے 2 کلے نے، سارے بنجر والی زمین ہے۔ یار، ہن۔ ہن کے؟ لیکن ساڈی منت ہی۔ بس کوئی منت، جا ونج کم کر، پر ہتھ ہی نہ لایا کر مینوں۔ کھلے کے کر لیسیں توں؟ تینوں میں روکیا ہے نا؟ کے کریسیں توں؟ روکیا ہے، کے کریسیں کے توں؟ ذہن تے لکھ لا۔ او چلو ذہن تے جنے لکھ لے۔ لکھ لا صرف ہن۔ او کے لکھ لے، توں ماسٹر ہے، میرے توں لکھواؤں ہے؟ نہیں مننی نا میری؟ نہیں مننی گل میں۔ چنگا۔ وڈا توں آ گیا جنے میں پد تیرے پاروں کروں ہاں۔ توں جاندا نہیں اے چمکیلے نوں، میرا ہی اک ناں ہے۔ ویندا کدے پیا ویں؟ چبل جیہا متھے لگ گیا ہے۔ میں چمکیلا ہی ناں دے چک دے وچوں ٹپساں۔ جیہڑا کجھ کرنا سی کر لیسی۔ سوہنیا بھج، اگوں کھا لے، اتوں چڑھ گئے بندے، بھج۔ ہو گیا، جلدی کر یار۔ نس نا، توں جلدی کر، تارے گیا۔ لے چلو، اگے لے چلو۔ چلو، کھڑو، چل، چل، اگے لگ۔ لین لے۔ ایتھے بٹھاؤ، ایتھے لے۔ ہاں بھائی۔ تیری میں منت کیتی سی؟ تیری میں داڑھی نوں ہتھ لایا سی؟ توں کہیا میں کراں گا۔ چاچا۔ تینوں میری عزت دا خیال ہی کوئی نہیں۔ نہیں، توں کی سمجھیا، علاقے دے کمی تے کوئی ساتھ نہیں دیندا؟ اوئے، ماڑے بندے دے سائیں زیادہ ہوندے نے، ٹھیک ہے نا؟ ہاں۔ سب توں پہلے اللہ پاک انہاں دا سائیں ہوندا ہے، ٹھیک ہے نا؟ انہاں دی عزتاں دی وی راکھی کردا ہے، انہاں دی ہر چیز محفوظ رکھدا ہے۔ اور مال ڈنگر دی نہیں۔ بس کر، بس کر چاچا، بس کر، بس کر۔ اوہدا گھر جا کے علاج کریں۔ بس کر، بس کر۔ کڑیاں نوں چھڈ دے، ایہدا گھر جا کے علاج۔ میں اج تیری ساہ گھٹیساں۔ صبر کر یار۔ تیری گل چھڑیساں۔ او چاچا، صبر کر، صبر۔ تیری عزت ہے تے تیری دھی ہے دے سر تے دوپٹہ کرا، تینوں گھر لے کے جا۔ اسیں ایہدی ویڈیو بناؤ تے نیٹ تے سٹو، ٹک ٹاک تے پاؤ، تاکہ اج توں بعد کوئی ایہو جہی حرکت نہ کرے غریب دی بچی نال۔ ہاں جی۔ ٹھیک ہے، تسی کی کہندے ہو جی؟ تہاڈے کول پیسے آ گئے تے تسی غریباں دی عزتاں نال کھیڈو۔ ہاں جی۔ سیانے کہندے خون نہ نکلے، جسم اینا کٹو کہ پوری زندگی یاد رکھے۔ یاد رکھے۔ لالے۔ ہاں۔ چیلیا، گل کر تے توں اکھیں کھول دتی ہے۔ ہاں۔ جیہڑی میرے نال تھئی ہے، بڑی تھی گئی ہے۔ ہاں۔ اج توں بعد میں سوہنی نوں بہن دی نظراں نال دیکھساں۔ اچھا؟ ہاں۔ تے ہن اج توں بعد، ہاں، تس محلے دے وچ چکر لایا نا۔ میں اس چک چ نہیں رہندا۔ بس ایتھوں مڈی چک کے نا، ہاں، نظر نہ آئیں تاکہ تیرے رنگا گندا کیڑا فیر اس پنڈ دے وچ پیدا نہ ہووے۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہن دل تے کردا تیری لاش وچھا دیاں، ہاں، لیکن توں ماں پیو دا کلا کلا ہے۔ ہاں۔ تیرے ماں پیو دی عزت تے اوہدا رلنا ویکھ کے نا، تینوں اج میں معاف کر رہیا ہاں۔ مینوں پتہ لگے کہ چیلے دے نال پنگا۔ میں کہا بہت ہے۔ کھڑو۔ توبہ کر۔ توبہ۔ ہاں، چھڑے سو۔ کرو۔ میری توبہ سچی نیت نال۔ میں علاقے دی ہر دھی بہن نوں اپنی دھی بہن سمجھساں چیلیا۔ جا توں دفع ہو جا، دفع ہو جا توں۔ اوئے دوستو، غریب the help کرن نال سوہنا رب وی راضی ہوندا ہے تے اوہدا سوہنا پیارا رسول وی راضی ہوندا ہے۔ ہاں جی۔ تے تسی نیت کر لو کہ غریب دے نال ظلم کدی وی نہیں ہون دینا۔ نہیں ہون دینا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ آ جاؤ میرے نال۔